السلام علیکم دوستو، کی حال چال اے؟ امید اے تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ آہ دیکھو جی آصف بھائی پٹھے وڈھدے، ماشاءاللہ بڑے ای محنتی آدمی اے۔ تے آصف بھائی، کنے جانور رکھے تسی؟ ماشاءاللہ جی، اک گائے رکھی جی، الحمدللہ۔ اچھا۔ سویر سویر آئی دا اے، پٹھے لے جائی دے نیں، پا دئی دے نیں۔ نالے ورزش ہو جاندی اے۔ ہاں جی، نالے ایکسرسائز ہو جاندی جی۔ اچھا۔ تے الحمدللہ اپنی گائے دا ددھ پی رہے آں جی۔ اس توں علاوہ ہور آپاں کی کم کردے آں؟ ہور اس توں علاوہ جی پراپرٹی دا کم شم کرنے آں جی۔ تے کیہڑی جگہ تے؟ پاکستان سٹی چ آ۔ اچھا، فورٹ عباس؟ ہاں جی، فورٹ عباس، پاکستان سٹی چ دفتر اے اپنا۔ اچھا، اچھا۔ دو چار دوست نیں، اوہناں نال رل کے کم شم کری دا اے۔ صحیح۔ ماشاءاللہ جی۔ صحیح، صحیح۔ آہ دیکھو تسی، ایہہ موٹر سائیکل تے پٹھے لین آؤندے تے پٹھے بہت زیادہ رکھدے موٹر سائیکل تے، بہت زیادتی کردے آ موٹر سائیکل دے نال۔ آہ بابا جی وی ایہناں دے نال پٹھے لین آؤندے آ۔ بابا جی، کی ناں تہاڈا؟ غلام مصطفیٰ۔ ایہہ بابا جی صادق آباد توں ایتھے شفٹ ہوئے آ فورٹ عباس، اس طرح جی؟ صادق آباد کیہڑی جگہ توں؟ گھن پتیاں۔ گھن پتیاں؟ ہاں۔ پتیاں بیلگڑی۔ اچھا، اچھا۔ ایہہ پٹھے وڈھن آئے تسی ایتھے؟ صحیح، صحیح۔ ہور آصف بھائی، تسی دسو، کی حالات آ، ملکی حالات، تسی کی کہنا چاہندے آ؟ ملکی حالات بہترین نیں جی، ماشاءاللہ۔ تے اس حکومت توں تسی راضی ہو؟ بالکل جی، تحریک انصاف دی گورنمنٹ اے، ماشاءاللہ بہترین اے۔ خان صاحب بہت اچھے لیڈر نیں، اللہ پاک اوہناں نوں سلامت رکھے۔ تے انشاءاللہ ترقی آئے گی، خوشحالی وی آئے گی اس ملک چ۔ ایہہ تاں 50-60 سالاں دا جیہڑا سلسلہ ہیگا، جیہڑا سارا ایہہ مطلب نظام خراب ہویا، ایہہ آہستہ آہستہ ٹھیک ہوندا اے۔ اک گھر خراب ہو جائے تے گھر نہیں ٹھیک ہوندا۔ ایہہ تے فیر پاکستان اے، ایڈا وڈا ملک اے۔ بالکل جی۔ 23 کروڑ دی آبادی اے۔ بالکل۔ تے اللہ تعالیٰ سب ٹھیک کرے گا انشاءاللہ۔ بالکل۔ خوشحالی آئے گی ضرور ساڈے پاکستان چ انشاءاللہ۔ بالکل جی۔ اوکے جی، اللہ حافظ۔